ہم زلفی علی دائے داماد نبی دائے. اے 2-3 مہینے پہلے میں جدو گیا مدینہ پاک اندر اسی واپسی آ رہے ساں تے یکدم ایک ہوٹل دے گوں دی گڈی گزری تے ہوٹل اتے بڑا سارا بورڈ لگا اتے لکھیا فندق عثمان ابن عفان، فندق عثمان ابن عفان. تے میرے ذہن وچ نقشہ آیا ہوٹل والا، وہ نقشہ میں تواڈے سامنے رکھنا چاہنا وا. ہم زلفی علی دائے داماد نبی دائے جیدہ اج بھی مدینے وچ موجود چبارا ہے. جیدہ اج بھی مدینے وچ جیدہ اج بھی مدینے وچ موجود چبارا ہے. اکھیاں دا اتارا ہے نالے دل دا سہارا ہے. جیدہ نوری حیا کرے دن عثمان پیارا ہے. کسی نے سوال نہیں اٹھایا، کیوں نہیں اٹھایا؟ کیونکہ انہاں دا ایمان بڑا تگڑا سی، کیونکہ وہ ایمان لیا چکے سن، کیونکہ وہ یقین کر چکے سن آسمان درام کر کے زمین تے گر سکتا ہے، زمین اندر درارا پہ سکتیاں نے، سمندر اندر گاں لگ سکتیاں نے، سورج مخالف سمت تو طلوع ہو سکتا ہے، ڈاکٹر غلط ہو سکتے نے، سائنسدان غلط ہو سکتے نے، زمانہ غلط ہو سکتا ہے، وکیل غلط ہو سکتا ہے، جج غلط ہو سکتا ہے، ساری دنیا غلط ہو سکتی ہے، پر کملی والے دی زبان جو نکلے آیا جملہ غلط نہیں ہو سکتا. اسی اس ماڑے نال تینوں نہیں توڑ دے، پریشان نہ ہو میری یہ تیئے. وہ کہندی اماں اس گل دی تے پریشانی ہے نہیں تیئے کیڑی گل دی؟ اماں مینوں پریشانی اس گل دی ہے اے دے ہاتھ وچ ہاتھ کیوں نہیں جے دندے میرا، اے دے نال کیوں نہیں جے توڑ دے مینوں، اے دے نال نکاح کیوں نہیں جے پڑھاندے میرا، ایک ایک منٹ پہ ضائع کر دے جے. چھڈو میرے مقدر نو، چھڈو میرے فیوچر نو، چھڈو میرے مستقبل نو، چھڈو میرے ناز و نخریاں نو. میں تے اے جاننیاں جس کملی والے دے کمدے تے پوری امت دی تربیت دا بوجھ او نبی میرے بارے کدی غلط فیصلہ کر ہی نہیں سکدا. بسم اللہ الرحمن الرحیم. اولئک الذین آتیناہم الکتاب والحکم والنبوہ فَإِن يَكْفُرُوا بِهَا فَقَدْ وَكَّلْنَا بِهَا قَوْمًا لَيْسُوا بِهَا كَافِرِينَ. اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ، اسلام ہے دریا تو کنارے ہیں صحابہ، اور گر چاند ہیں آقا تو ستارے ہیں صحابہ. واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ. مختصر حمد و صلاۃ تو بعد کسی بھی انسان نال محبت یا نفرت دا فیصلہ اس وقت تک نہیں کیتا جا سکتا
جس وقت تک سانو اس انسان دی مکمل پہچان اور خدا تعارف نہ ہوئے، کسی بھی بندے دا جدوں اسی تعارف کرانگے یا پہچان کرانگے کہ وہ تعارف اور پہچان دو طرح دا ہوئے گا، یا تے اچھا تعارف ہوئے گا یا برا تعارف ہوئے گا۔ اگر سانو کسی بندے دا اچھا تعارف ہو جائے اور وہ شخص اپنے تعارف دے مطابق پورا اترے تو پھر سانو ایسے انسان نال محبت ہو جائے گی، اور جے نال بندہ محبت کر لگ جاندہ ہے پھر بندہ محبت دے نال نال او دا دفاع بھی کردا ہے، اور اگر کسی بندے دا تعارف برا ہو جائے اور وہ شخص اپنے تعارف دے مطابق واقعی برا نکلے پھر ایسے شخص نال انسان نو نفرت ہو جاندی، اور پھر انسان جد نال نفرت کردا ہے او دے نال انسان دشمنی بھی کردا ہے۔ مثال دے طور تے میں اپنے باپ نال محبت کرنا، تسی بھی سارے اپنے اپنے ماں باپ نال محبت کر دے ہو، کیوں کر دے ہو؟ کیونکہ تانوں تواڈے باپ دا تعارف اچھا تعارف ہے، تانوں تواڈے باپ دے متعلق ایک اچھی پہچان ہے کہ اے میرا باپ ہے، اے نے مینوں پالیا ہے، اے مینوں کھلاندا ہے، اے میرے سکول دے اخراجات برداشت کردا ہے، اے میری والدہ ہے، اے نے مینوں پالیا ہے، اے نے مینوں 2 سال اپنی چھاتی دا دودھ جگر دی صورت دے اندر مینوں پلایا ہے، لہذا اسی محبت کرنے ہیں۔ اور جویں ماں باپ نال محبت کرنے ایویں انہاں دا دفاع بھی کرنے۔ کوئی میرے باپ نو گالی کڈے تے میں چپ کر رہاں گا، چپ کر کے سن لواں گا، ہس کے اگاں ٹر جاواں گا؟ نہیں، کوئی میرے باپ نو میرے سامنے گالی کڈ کے جائے کتھے میں وہ دی زبان نہ کھچ لواں، کوئی میری والدہ نو گالی نکالے تے میں منہ چپ کر کے دی گل سندا رہاں؟ نہیں، میں اپنی ماں دا بھی دفاع کراں گا، اپنے باپ دا بھی دفاع کراں گا۔ کیوں؟ کیونکہ مینوں انہاں دا تعارف۔ اسی مسلمان لوگ ہیں نا جڑے، ساڑھے جو 70% لوگ انجدے نے کہ جنہاں نوں صحابہ دا تعارف ہی کوئی نہیں، صحابہ دا پتہ ہی نہیں کہ صحابہ ہے کون، تائیں اسی انہاں دے دفاع واسطے بھی ایڈی گل نہیں کر دے، تائیں ساڑھے دل وچ انہاں لیے تڑپ بھی نہیں ہے گی۔ سب تو ضروری کام یہ ہے کہ ساڑھے دل اندر صحابہ دا تعارف اور پہچان ہو جائے۔ تو آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر سب تو پہلے میں تانوں اختصار نال صحابہ دا تعارف کرواواں گا۔
اور پھر سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی شہادت دا کچھ پس منظر بھی تواڈے سامنے ذکر کراں، اور صحابہ دے تعارف دا آغاز میں اس گل تو کراں گا جویں میں شروع دے اندر مثال دیتی کہ ہر بندہ اپنے باپ نال محبت کردا ہے، لیکن کدی اس گل تے غور کیتا ہے کہ جیڑا باپ دا ادب تے عزت ہے، اے باپ دی عزت بھی سانو صحابہ نے دسی ہے۔ اسی اپنی اپنی ماں دی عزت کرنے ہاں، اے جڑی ماں دی عزت کرنے ہاں، اے عزت بھی سانو صحابہ دسی کیویں بھلا؟ نبی پاک علیہ السلام فرماندے نے الوالد اوسط ابواب الجنہ، باپ جنت کا درمیانہ دروازہ ہے، تے درمیانہ دروازہ ہمیشہ مین دروازہ کہلواندا ہے۔ آپ نے فرمایا باپ جنت دا مین گیٹ ہے۔ ہن اے نبی پاک علیہ السلام دی حدیث ہے، اے حدیث نبی پاک دی کناں نال میں نبی پاک کو سنی، بولو تسی سنی؟ کنے سنی؟ صحابہ نے سنی۔ ساڈے تک حدیث کنے پہنچائی؟ صحابہ نے پہنچائی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے الجنت تحت اقدام الامہات المؤمنین، اللہ پاک نے جنت مومنات ماؤں کے قدموں کے نیچے رکھی ہے، یعنی انہوں دی خدمت کرنے اندر جنت ہے۔ اے حدیث ہے نبی پاک دی، اے حدیث میں اپنے کناں نال نبی پاک کو سنی، تسی سنی؟ کنے سنی؟ ساڈے تک کنے پہنچائی؟ صحابہ۔ نبی پاک علیہ السلام فرماتے ہیں الفاطمہ بضعۃ منی، فاطمہ میرے جگر کا ٹکڑا ہے، فاطمہ سیدۃ النساء اہل الجنہ، فاطمہ جنت کی عورتوں کی سردار ہے۔ اے نبی پاک دی حدیث ہے، میں کناں نال حدیث سنی، تسی سنی؟ کنا سنی؟ ساڈے تک کنے پہنچائی؟ صحابہ۔ من کنت مولاہ فعلی المولا، جس کا میں مولا اس کا علی مولا، جس کے ساتھ میری دوستی اس کے ساتھ علی کی دوستی۔ اے نبی پاک دی حدیث ہے، یہ حدیث میں کناں نال نبی پاک کو سنی، تسی سنی؟ کنے سنی؟ ساڈے تک کنے پہنچائی؟ صحابہ۔ الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، حسنین کریمین جنت کے نوجوانوں کے سردار ہیں۔ اے نبی پاک دی حدیث ہے، اے حدیث کناں نال نبی پاک کو میں سنی، تسی سنی؟ کنے سنی؟ ساڈے تک کنے پہنچائی؟ صحابہ۔ صحابہ ہی تے سارا کچھ دسن والے نے، صحابہ ہی تے بیان کرنے والے نے، تے جے وچوں صحابہ نو ہی کٹ دیتا تے پھر رہ کی جائے گا؟ صحابہ کا تعارف یہ ہے کہ صحابہ اللہ کے دین کی بنیاد ہیں، صحابہ دین کی اساس ہیں، صحابہ دین کا مرکز ہیں، صحابہ دین کا محور ہیں، صحابہ دین حنیف کی سند ہیں۔ جے صحابہ نو کٹ دیتا جائے گا تے 1400 سال والا دین ساڈے تک پہنچ سکدا؟ اے تے میں تانوں جھٹکا تعارف کروایا ہے جڑا کسی بھی مجلس اندر تسی کروا سکتے۔ ہن قرآن پاک دی روشنی دے اندر چند آیات تے غور کرنا، توجہ کرنا۔ میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نوں او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم
نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردا ہے، فرمایا اولئک الذین آتیناہم الکتاب والحکم والنبوہ فَإِن يَكْفُرُوا بِهَا فَقَدْ وَكَّلْنَا بِهَا قَوْمًا لَيْسُوا بِهَا بِكَافِرِينَ۔ اللہ پاک فرماتے نے وہ لوگ نے جنہ لوگوں نے اسی کتاب عطا کر دیتی، حکمت عطا کر دیتی، نبوت عطا کر دیتی۔ اے مکے دے لوگاں دی گل ہوندی پئی ہے، مدینے چ رہن والیاں دی گل ہوندی پئی ہے۔ فرمایا محبوبہ یہ لوگ نے جنہ لوگاں دے اندر اسی اپنی کتاب دا فیض عام کر دیتا ہے، حکمت دا یعنی تواڈی سنت و حدیث دا فیض عام کر دیتا ہے، اور نبوت دا فیض عام کر دیتا ہے۔ فَإِن يَكْفُرُوا بِهَا، محبوبہ اگر کتاب نل کفر کرنگے، توجہ کرنا، اگر کتاب نل کفر کرنگے، اگر حکمت نل کفر کرنگے، اگر نبوت نل کفر کرنگے، تسی گھبرانا نہیں، تسی پریشان نہیں ہونا، تسی دل چھوٹا نہیں کرنا۔ اللہ کیوں نہیں کرنا؟ فرمایا فَقَدْ وَكَّلْنَا بِهَا قَوْمًا، اسی ایک انج دی قوم پیدا کر دیتی ہے، اسی انج دے لوگ پیدا کر دیتے نے، اسی انج دی جماعت پیدا کر دیتی ہے، لَيْسُوا بِهَا بِكَافِرِينَ، ایک کتاب نل کفر نہیں کر دے، اے نبوت نل کفر نہیں کر دے، اے حکمت نل کفر نہیں کر دے۔ میں جدو قرآن پاک دی آیت نو پڑھیا، ترجمہ پڑھیا، میں حیران ہو گیا، یار کیڑے لوگ نے کہ جنہ لوگاں دے بارے اللہ آپ کہندے نے کہ کفر نہیں کر دے، جنہ دے بارے اللہ پاک کتاب مبین اندر نازل کر دے نے کہ اے لوگ کتاب نل کفر نہیں کر دے، حکمت و نبوت نل کفر نہیں کر دے۔ میں تفسیراں کھولیاں، میں پتہ تے کرائیں کیڑے لوگ نے تفسیر کھولی، علامہ ابن کثیر رحمہ اللہ دی تفسیر، اللہ اللہ اللہ، تفسیر ابن کثیر اندر حضرت علامہ ابن کثیر فرماتے نے ہم اصحاب النبی، اے جنہ لوگاں دے بارے اللہ کہندے نے اے کفر نہیں کر دے، انہاں تو مراد نبی پاک دے صحابہ نے، انہاں تو مراد اللہ دے پیغمبر دے یار نے۔ اللہ اللہ، میں کیا تھوڑی جی پرانی تفسیر ہے، دور حاضر دی نمی تفسیر کڑ لاؤ، میں تفسیر القرآن نو کھولیا، اس دور دی مقبول ترین تفسیر ہے، حضرت علامہ عبد الرحمن کیلانی رحمت اللہ علیہ دی لکھی ہوئی ہے۔ انہاں کی لکھے ہے، فرماتے نے دے تو مراد مہاجرین تے انصار دی جماعت ہے۔ اللہ اللہ، میں دل وچ سوچیا میں اپنے مکتب فکر دیاں تفسیراں پڑھدا پھرنا، کسی اور مکتب فکر دی تفسیر بھی کھول لئیے، میں دیوبند دی تفسیر کھول لئی، معارف القرآن بڑی تفسیر ہے، معارف القرآن 98 جلداں دے اندر مکتب دیوبند دے بہت بڑے عالم دین دی تفسیر ہے، میں او دے اندر عیب دی تفسیر نکالی، انہاں بھی لکھیا اے جنہ دے بارے اللہ پاک فرماندے نے اے اللہ پاک دی کتاب نال کفر نہیں کر دے، اے نبوت و رسالت نال کفر نہیں کر دے، انہاں تو مراد نبی پاک دے صحابہ نے، اے دے تو مراد اولون نے، اے
یہ تو مراد سابقون نے، یہ تو مراد مہاجر نے، یہ تو مراد انصار نے۔ اللہ اللہ میں قربان جاواں، ادھر نبی پاک دی حدیث نو بھی میں نال ملایا، مسند بزار دی روایت ہے، نبی پاک نے فرمایا اللہ پاک نے میرے واسطے شروع تو لک آخر تک ہر چیز کا انتخاب فرمایا ہے۔ اللہ پاک نے میرے واسطے زمانے دا بھی انتخاب آپ کیتا، اللہ پاک نے میرے واسطے ماں دا بھی انتخاب کیتا، اللہ پاک نے میرے واسطے باپ دا بھی انتخاب کیتا، اللہ پاک نے میرے واسطے میرے آل دا بھی انتخاب فرمایا۔ حضرات دی وقار میں سوچن پہ گیا، پھر میں اس نتیجے تے پہنچیا اللہ میرے پیغمبر واسطے زمانے دا انتخاب کرن، زمانہ بھی اللہ میرے پیغمبر کیوں بھی اتفاق ہے کہ اس گل اندر دنیا دا کوئی بندہ اختلاف نہیں کر سکتا، ہر بندہ کہے گا بالکل جڑا زمانہ اللہ پاک نے نبی واسطے چنیا اس زمانہ سب تو اعلیٰ، جڑی ماں میرے پیغمبر واسطے اللہ پاک نے چنی وہ بھی سب تو اعلیٰ، باپ بھی سب تو اعلیٰ، آل بھی سب تو اعلیٰ، اہل بیت بھی سب تو اعلیٰ۔ پھر مینوں کہن دیو اور جویں میرے پیغمبر واسطے اللہ آل چلے، آل سب تو اعلیٰ ہے، ایویں میرے پیغمبر واسطے اگر اللہ بلال چنے بلال بھی سب تو اعلیٰ ہے، اگر اللہ میرے پیغمبر واسطے صدیق چنے صدیق بھی سب تو اعلیٰ ہے، فاروق چنے فاروق بھی سب تو اعلیٰ ہے، عثمان چنے عثمان بھی سب تو اعلیٰ ہے، علی المرتضیٰ نو چنے علی المرتضیٰ بھی سب تو اعلیٰ ہے۔ اور لوگوں میرا عقیدہ تے میرا ایمان ہے میرے پیغمبر تے ہاتھ رکھن والے، میرے نبی دا دیدار کرن والے، میرے نبی دے 1.25 لاکھ صحابہ ساری دنیا تو اعلیٰ نے۔ جے رب زمانے دا انتخاب کرے تے زمانہ اعلیٰ، تے جو ہی رب صدیق دا انتخاب کرے تے پھر متھے تے وٹ پانا چاہیے۔ انتخاب جو رب کر رہے ہیں، اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار، رب نے صحابہ دا انتخاب کیتا، کنے کیتا؟ خطیب بلاوے تے بول لئی دا کنے کیتا؟ اللہ اللہ صحابہ سے لگا یاری کے بیڑا پار ہو جائے، صحابہ سے کہتے ہیں گرمی بڑی پہن رہی ہے پر فیصلہ بادی ہے تے آج میں فریش نظر آ رہے ہیں۔ اللہ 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 صحابہ سے لگا یاری کے بیڑا پار ہو جائے، صحابی کنوں کہندے نے جہنم ہے حرام اس پر جسے دیدار ہو جائے، جہنم ہے حرام اس پر جسے دیدار ہو جائے۔ اللہ اللہ نے قربان جاواں توجہ کرنا ذرا، نبیوں اور رسولوں میں محمد ہی چنیدہ ہے، نبیوں اور رسولوں میں محمد ہی چنیدہ ہے، صحابہ بھی ادھر میرے صحابہ گل ضائع نہیں کرنی، صحابہ بھی ملے چن چن کے یہ یار ہو جائے، صحابہ بھی ملے چل چل کے یہ یار ہو جائے۔ اللہ اللہ میں قربان جاواں، جو تھے ہمراہ ہجرت میں وہ اب سوئے ہیں پہلو میں، جو تھے ہمراہ ہجرت میں وہ اب
सोए हैं पहलू में, अगर शक हो आकाश तुझे मेरे नाल वेखो, अगर शक हो तो रोज़े पर निगाह एक बार हो जाए, अगर शक हो तो रोज़े पर निगाह एक बार हो जाए। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा मेरी और तुसां दे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पैगंबर दे सीने ते नाज़िल होने वाला कुरान है। फरमाया अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, उलाइकल्लज़ीना आतैनाहुमुल किताब वल हुक्म वन नबुव्वा फ़इन यकफ़ुरू बिहा फ़क़द वक्कलना बिहा क़ौमन लैसू बिहा बिकाफ़िरीन। अल्लाह अल्लाह तवज्जो करना दराओ। हजरा मैं तो एक हिसाब लाया है, बिजली गई चली है ना तो सुख च हो गए हैं। अब बिजली चली तो गई है पर हुण आवाज़ को मेहनत वावा सैट पे लगती है, तो टेंशन ना लो इंशाअल्लाह बगैर पाकिस्तान च रह के तो बिजली के आन जान का बंदे नूं आदी हो जाना चाहिए है, परेशानी नहीं लैनी। अल्लाह नाले तुसीं काहतों लैनी, तुहाडे सारिਆਂ ਦੇ हिस्से दी कारी साहब जो लई खड़े ने हैं मीटर दी तक हैं बई जड़ा को तुहाडे च बिजली वाला बैठा ना बह के जुमा पड़े, कोई लोड़ नहीं, बिजली गई है तो गई रहे। तवज्जो मेरे अल अल्लाह बैठ जा, कोई गल नहीं, जुमा चलता पे केड़ी टेंशन। अल्लाह अल्लाह तवज्जो करना कदरात तेजी वकार गौर कर दे जाना दरात। मैं जिन्ना बातां दा जिक्र पिया करना दरात तेजी वकार, ए मैं जो बयान पिया करना दरात तवज्जो। सहाबा दा इंतखाब किन्ने कीता? अल्लाह पाक ने कीता। हुण एक होर मुकाम सुनी अल्लाह दे कुरान दा। फरमाया अल्लाह पाक ने कुरान पाक अंदर फरमाया उलाइकल्लज़ीना इम्तहनल्लाहु कुलूबहुम लित्तक़वा लहुम मग़फ़िरतुन व अज्रुन अज़ीम। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। अल्लाह पाक फरमाते ने असी दुनिया के लोगों के दिलों का टेस्ट लिया, इम्तिहान लिया, रब साडा लै सकता है। अल्लाह पाक साडे मालिक ने साडा जिवें मर्जी इम्तिहान लैण पैदा जो किया है। अल्लाह फरमाते ने असी टेस्ट लिया, इम्तिहान लिया। जदों टेस्ट लिया तो इम्तिहान लिया तो असी पूरी दुनिया के दिलों विचों दिल कढ़ लै, कई दिलों नूं सिलेक्ट कर लिया, कई दिलों नूं पसंद कर लिया। पूरी दुनिया के लोगों के दिलों विचों अल्लाह पाक ने कई दिलों नूं पास करके सिलेक्ट कर लिया। अल्लाह सोनिया ये जिहड़े दिल तुसीं सिलेक्ट कीते ने ये किस वास्ते कीते ने? अल्लाह पाक फरमाते ने असीं एवें ना दिलों नूं सिलेक्ट नहीं किया, असीं इन्हां वास्ते कुछ चीज़ां रखियां ने। अल्लाह केड़ियां ने? फरमाया वलाकिन्नल्लाह हब्बबा इलैकुमुल ईमान वलाकिन्नल्लाह हब्बबा इलैकुमुल ईमान वज़य्यनहु फी कुलूबिकुम। फरमाया कायनात दे लोगो इन्हां दिलां नूं सिलेक्ट करके असीं इन्हां दिलां दे विच ईमान रख दिता, ईमान रख दिता। ईमान रख के ते फिर असीं लोकां नूं की आखिया है फाइना आमनू बिमिस्लि मा आमनतुम बिही फ़क़द इहतदौ। ओ कायनात दे लोगो अगर तुसी जन्नत विच जाना चाहते हो, जाना जे कि नहीं जाना? जन्नत विच जाना चाहते हो? हर कलमा पढ़न वाला जन्नत जाना चाहता है, हर कलमा पढ़न वाला रब की जन्नत का दीदार चाहता है। अल्लाह पाक फरमाते ने सिर्फ जन्नत नहीं, जन्नत भी लभेगी, हूरां भी लभणगियां, गिलमान भी लभणगे, आबे कौसर भी लभेगा, आबे हया भी लभेगा, आबे ज़ंजबील भी लभेगा, जन्नत अदन भी लभेगी, जन्नतुल फिरदौस भी लभेगी, जन्नतुल खुल्द भी लभेगी, नेकियां दा अजर भी मिलेगा, अमन भी मिलेगा,
قرار بھی ملے گا، سکون بھی ملے گا، سب کچھ ملے گا۔ اللہ سونے کیویں فرمایا نا ساریاں چیزاں دی ایک چابی ہے، اللہ اس چابی دا نام کی ہے؟ فرمایا چابی دا نام ایمان ہے۔ اللہ سونے چابی رکھی کتھی آ؟ فرمایا کائنات دے لوگو اے جس چابی نال میں سب کچھ عطا کرنا ہے، وہ چابی میں صدیق دے دل وچ رکھی ہوئی ہے، وہ چابی صدیق دے دل وچ ہے۔ وہ کائنات کے لوگوں پتہ چلا، یہ بات سمجھ میں آ گئی، جسے جنت میں جانا ہوگا اس کے لیے ایمان ضروری ہوگا، اور ایمان جڑے بندے نو چاہیے انہوں علی المرتضیٰ دا وفادار بننا پے گا۔ ایمان جنوں چاہیے انہوں عثمان نال پیار کرنا پے گا، جنوں ایمان چاہیے انہوں فاروق اعظم دی عظمت تے چھومنا پے گا، اور جنوں ایمان چاہیے انہوں قلب صدیق چومنا پے گا۔ اللہ اللہ میں قربان جاواں، توجہ کرنا، صحابہ دا ایمان اللہ نو پسند آیا، صحابہ دا ایمان اللہ نو پسند آیا۔ آج میرا دل کردہ ہے جمعہ دا ٹائم مکے ہی نا، آج کڑیاں تو سیل کڑ دئیے، آج کڑیاں روک دئیے۔ اللہ اللہ میں قربان جاواں، صحابہ دا ایمان اللہ نو پسند آیا، صحابہ دا ایمان اللہ نو پسند آیا۔ جنتی ہر یار مدینے والے دا، جنتی ہر یار مدینے والے دا بن جاتا۔ لوی ہن میں اینا چی بولی گیا، میں تے صلاح ہے، میں لبن چ دیر ہو گئی تھوڑی جی۔ اللہ اللہ میں قربان آ چکے یار، ایڈا بڑا روڑا ہے۔ اللہ اللہ جنتی ہر یار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا۔ اللہ اللہ میں قربان جاواں، توجہ کرنا، خالق کائنات دا قرآن ہے۔ فرمایا لقد رضی اللہ عن المؤمنین، اللہ اللہ لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ اللہ اللہ میں قربان، صحابہ دا ایمان رب پسند کردہ ہے، صحابہ نو بھی رب نے سلیکٹ کیتا، صحابہ دے دلہ نو بھی رب نے سلیکٹ کیتا، تے صحابہ دے دلہ لئی ایمان بھی رب نے سلیکٹ کیتا۔ اللہ کیوں کیتا؟ ایمان تے ساڑھے کوڑ بھی ہے نا، آپا بھی سارے مومن ہی بیٹھے نا ماشاءاللہ، کیوں بھی مومن ہی ہونا، کوئی بچ منہ تو نہیں نہ بیٹھا، سارے مومن ہی بیٹھے ہو نا ماشاءاللہ، سارے مومن بیٹھے ہو ماشاءاللہ۔ ایمان تے ساڑھے کول بھی ہے، لیکن اللہ صحابہ دا ایمان کیوں پسند کیتا ہے؟ فرق کی ہے؟ فرق بڑا بڑا ہے۔ صحابہ دا ایمان بڑا تگڑا ہے، ساڑھا ایمان ایڈا تگڑا نہیں جڑا صحابہ دا ایمان تگڑا ہے۔ کڈا تگڑا ہے؟ صرف دو مثالہ دیواں پھر گل اگے چلاواں۔ اللہ اللہ توجہ کرنا، قدرات تیزی وقار غور کر دے جانم درا۔ حدیث پاک اندر آمدہ ہے، ایک دن اللہ دے پیغمبر جماعت پہ کروان دینے، نبی پاک مصلی تے کھڑے، صحابہ پیچھے کھڑے، جماعت اندی پئیے۔ حالت جماعت اندر اللہ دے پیغمبر انج کر کے ایک قدم اگے بدینے، انج مصلی تو اگے چلے گئے۔ تھوڑی دیر تو بعد نبی پاک میں واپس اپنی جگہ تے آ گئے، نماز مکمل ہو گئی۔ صحابہ عرض کر دینے، محبوبہ آج تے نویں کم کیتا جڑا پہلے کدی نہیں کیتا۔ پڑھ دیا نماز، اگے چلے گئے ہو، قدم ایک قدم دو قدم، پھر انجی واپس آ گئے ہو۔ ایک ہی گل ہوئی ہے، میرے آقا فرماتے نے صحابی اصل وچ گل لے وے
میں نماز پڑھاندا پیا سا، حالت نماز اندر اللہ پاک نے جنت میرے سامنے کر دیتی ہے۔ میں جنت نو اپنی آنکھاں نال ویکھن لگ پیا، جنت دے میوے تے خوشن کر کے میرے سامنے لٹک رہے سن، تے میں قدم اگے بڑھایا، جنت دا کوئی میوہ ہاتھ وچ پکڑ لواں، حاصل کر لواں۔ فرمایا جو ہی میں اگے ودیا نا، اللہ پاک نے جہنم بھی میرے سامنے کر دیتی، تے جدوں میں جہنم نو ویکھیا نا تے میں پیچھے پرت آیا۔ حضرات عزیز وقار میں تواڈے کول پوچھنا وا، نبی پاک علیہ السلام دی ایک اور حدیث ہے، آقا فرماتے نے جڑی جنت ہے او دی خوشبو کئیاں میلاں تو آن لگ پیندی ہے، فرمایا جڑی جہنم ہے او دی بدبو تے او دا جناب دی حدت تے شدت ہے کئیاں میلاں تو آن لگ جاندی ہے۔ اللہ دے پیغمبر اگے کھڑے نے، صحابہ پیچھے کھڑے نے، اگے مصلی پیچھے سب، مصلی تے صف وچ کنا فرق ہے؟ ود تو ود 4 فٹ دا، 4 فٹ تو زیادہ نہیں، 4 فٹ اگے کھڑے نبی پاک جنت ویکھ رہے نے، جہنم ویکھ رہے نے۔ کیڑی جنت؟ جڑی جنت دی خوشبو کئیاں میلاں تو آندی ہے، کیڑی جہنم جدی حدت تے شدت کئیاں میلاں تو دور محسوس ہوندی ہے۔ پیچھے صحابہ کھڑے نے، کسے صحابی نے نہیں آکھیا محبوبہ 4 فٹ اگے تانوں جنت دسی، سانو خوشبو کیوں نہ آئی؟ 4 فٹ اگے تانوں جہنم نظر آئی، سانو حدت تے شدت نظر نہ آئی۔ کسے نے سوال نہیں اٹھایا، کیوں نہیں اٹھایا؟ کیونکہ انہاں دا ایمان بڑا تگڑا سی، کیونکہ وہ ایمان لیا چکے سن، کیونکہ وہ یقین کر چکے سن آسمان درام کر کے زمین تے گر سکتا ہے، زمین اندر دراڑا پہ سکتیاں نے، سمندراں اندر گاں لگ سکتیاں نے، سورج مخالف سمت تو طلوع ہو سکتا ہے، ڈاکٹر غلط ہو سکتے نے، سائنسدان غلط ہو سکتے نے، زمانہ غلط ہو سکتا ہے، وکیل غلط ہو سکتا ہے، جج غلط ہو سکتا ہے، ساری دنیا غلط ہو سکتی ہے، پر کملی والے دی زبان جو نکلے آیا جملہ غلط نہیں ہو سکتا۔ ایسی تے کئیاں دی سانو پڑھ کے تے پھر کہنے ہیں اگرچہ مگرچہ چونکہ چنانچہ ادھر کی یہ ہے وہ ہے۔ ہمارے پاس وہ ایمان نہیں ہے جو ایمان صحابہ کے پاس تھا، وہ بڑے تگڑے ایمان دے مالک سے۔ اللہ سانو بھی جدا ایمان نصیب کر دے۔ اللہ اللہ میں قربان۔ اچھا ایک اور تسی کہو جی جنت کسی نے بھی نہیں ویکھی ہے تے گل، ایک اور سنو۔ نبی پاک علیہ السلام کو ایک صحابی آیا، رنگ دا کالا ہے، یا رسول اللہ میں ویاہ کرانا چاہنا، شادی کرانا چاہنا، جڑے وچ کوارے بیٹھے نے دعا کرو انہاں دا ویاہ ہو جائے۔ اچھی آمین آکھو، چنگی دعا کرنی چاہیے، کیڑی گل؟ اللہ پاک میں جی ویاہ کرانا چاہنا، فرمایا واقعی ویاہ کرانا ہے؟ یا رسول اللہ فرمایا انج کر، انج نکلدا جا تے مدینے تو باہر بڑا سونا گھنا باغ ہے، تے باغ دے گھر ہی باغ دے مالک دا گھر جڑا ہے نا وہ باغ دے وچ ہی ہے، جا کے بوہا کھڑکاویں تو انہوں نے جا کے آکھی میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کلیا اپنی بیٹی دا رشتہ دینا۔ کی خیال ہے؟ کی خیال ہے؟ مینوں میرا باپ بھی کہے نا پتر اور فلانا کاری تو فلانے گھر دا جا کے بوہا کھڑکات جا کے انہوں نے کو میرے ابا جی نے کلایا اپنی بیٹی دا رشتہ دے دو، تے میں جانا مینوں پتا پیڑیاں بڑیاں ہیں، مینوں پتا پیڑیاں بڑیاں نے۔ او واہ صحابیو تہاڈی عظمت تو قربان جاواں، واہ صحابیو تہاڈے ایمان تو صدقے جاواں۔ صحابی نے ایک منٹ نہیں سوچیا، سیکنڈ نہیں لایا، اٹھ کے ٹر پینے۔ اللہ اللہ میں قربان جاواں، صحابی ٹردا جا رہا ہے، ٹردا جا رہا ہے، ٹردا جا رہا ہے۔ جب پہنچیا باغ اندر تے باغ دے مالک دے گھر دا دروازہ کھٹکھٹایا، دروازہ کھٹکھٹایا تے اندروں آواز آئی من بالباب، کون دروازے تے دستک دین والا؟ کیونکہ کوئی مرد گھر نہیں سی، خاتون بولی اللہ اللہ اللہ۔ صحابی کہندا جی السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ، جی کیویں آئے ہو؟ مینوں اللہ دے نبی نے بھیجیا ہے اپنی بیٹی دا نکاح میرے نال کر دیو۔
अपनी बेटी का निकाह मेरे नाल कर दिओ। वो जिहड़ी जनाब औरत सी ना अंदर बच्ची दी मां चुधराणी ओहदे पैरां थल्लों जमीन निकल गई। एक कमाल है, बंदा अज तक कदी इंज होया नहीं जिवें अज पिया हुंदा है। आया है ते सलाम दा जवाब दिता है ते नाल इश्ता पिया मंगदा है। गल की है? उहने छेती छेती जल्दी जल्दी इंज करके सुराख विचों नज़र मारी, मैं वेखां जवान केड़ा है, ये केड़ा एडा जवान है। उहने जदों नज़र मारी ते की वेख्या, रंग दा काला जिहा ते कपड़े फटे पुराने पाए होए ने, गुरबत दे आसार चेहरे तो नज़र पे आंदे पै ने। इहदे चेहरे दी रंगत दी अंदाज पिया दसदा है शहर ते एक डंग दी रोटी भी खाण जोगा कोई नहीं। पर गल बड़ी वड्डी करदा पिया है ना, वो बेचारी अंदर परेशान है। ये मेरे नबी दा यार बाड़ खड़ा है। थोड़ी देर तो बाद चौधरी साहब आ गए। हाँ भी जवाना किवें बूहे अगे खड़ा है? उन्हें आखा जी किवें खड़ा वा, घरों जाके पुछ लो किवें खड़ा वा, घरे चले जा तुहानूं पता चल जाएगा। वो छेती छेती घर दाखिल होया। हाँ करमाड़ी है, बंदा बाहर खड़ा है, की पिया कहंदा है? आखे तुसीं पुछया उहदे कोलों की पिया कहंदा है? आखे मैं पुछया तो कहंदा घरों पुछ लो ते मैं तुहानूं दस्सां, गुस्सा ते नहीं करोगे? उन्हें आखा नहीं नहीं गुस्सा कादा करना, की कहंदा है? आखिया जिहड़ा बंदा बाहर खड़ा है अल्लाह दे नबी दा सलाम लैके आया है ते नाले पैगाम लैके आया है कि अपनी बेटी दा निकाह मेरे नाल कर दिओ। अगे चौधरी चौधराणी परेशान, हुण चौधरी भी परेशान। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां। हज़रात अजीब कार जरा तवज्जो करना, गल्लां करनियां बड़ियां सौखा ने। 5-7 मैक ला के ते 5-7 कैमरे ला के ते कमरे दे विच बैठ के सहाबा ते गल्लां करनियां बड़ियां सौखियां ने। सहाबा दा ईमान ते पेश करके वखाओ ना। ए ईमान होता है जिहड़ा चल के गया है, हुण ओदा चेक कर जिहदे बूहे ते गया है, जरा ओदा भी ईमान चेक करना। ये दोवें मियाँ बीवी बैठ गए ने, सिर जो के सोचन लग पै ने। ते ओ धी धियाणी घर मौजूद है, घरे गल होवे ते पता लग ही जांदा है। ओ पहले ऐनू लंगी फिर ऐनू लंगी, अग के कोल आके बैठ गई अपनी अम्मा दे। कहंदी अम्मा गल की है, परेशान पै लगदे हो? आखे बेटा आ जिहड़ा बंदा बाहर आया है ना, ये तेरा रिश्ता पिया मंगदा ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने इहनूं भेजिया है। अल्लाह अल्लाह ते बच्ची कहंदी है अम्मा मैं बड़ी परेशान हाँ। उन्हें आखा पुत्र मैं सदके जावां, मैं कुर्बान जावां, तू परेशान का तो नहीं है? तू ते साडे दिल दी कुरुंबड़े ते साडे दिल दा चैन है। असी भला इस काले नाल तैनूं तोरने आ, असी भला इस गरीब नाल तैनूं तोरने आ। असी ते तेरी जुबान चों गल निकलण तो पहलां तेरियां तमन्नावां पूरियां कीतियां ने। असी इस माड़े नाल तैनूं नहीं तोरदे, परेशान ना हो मेरी धीए। वो कहंदी अम्मा इस गल दी ते परेशानी है नी धीए, केड़ी गल दी? अम्मा मैनू परेशानी इस गल दी है, इहदे हथ विच हथ क्यों नहीं जे दिंदे मेरा, इहदे नाल क्यों नहीं जे तोरदे मैनू, इहदे नाल निकाह क्यों नहीं जे पढ़ांदे मेरा, एक एक मिनट पै जाया करदे जे। छड्डो मेरे मुकद्दर नू, छड्डो मेरे फ्यूचर नू, छड्डो मेरे मुस्तकबिल नू, छड्डो मेरे नादो नखरियां नू। मैं ते ए जाननी आ जिस कमली वाले दे कंधे ते पूरी उम्मत दी तरबियत दा बोझ, ओ नबी मेरे बारे कदी गलत फैसला कर ही नहीं सकदा। अम्मा सोचा कादियां, अम्मा सिर जोड़ के कातों बैठे हो, जदों कमली वाले दा पैगाम आवे फिर सोचीदा। हाय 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 अल्लाह अल्लाह मैंने माना, लड़की कह दी मैंने माना कि रंग है काला हुस्न में भी मांद है। मैंने माना कि रंग है काला हुस्न में भी मांद है, पर बेचने वाला इसका वो तो 14वीं का चांद है। बेचने वाला इसका वो तो 14वीं का चांद है। अम्मा सोचते सही ना, मुटियारा बैठियां होणगियां, कुड़ियां बैठियां होणगियां, आपस विच गल्लां करनगियां। कोई कहेगा मेरा रिश्ता मेरे दादे ने तलाश कीता है, कोई कहेगा मेरे अब्बे ने तलाश कीता है, ते मैं उन्हां च बैठ के फखर नल कवांगी। नी चुप करो, मेरे लिए रिश्ता उन्हें वेखिया है जिन्हों मुहम्मद रसूलुल्लाह किया जाता है। मेरे लिए रिश्ता उन्हें वेखिया है जिहड़ा अर्शां दा भी मेहमान है, जिहड़ा फरशां दा भी मेहमान है, जिहड़ा इमामुल अंबिया है, जिहड़ा सिद्दीक दा प्यारा है, जिहड़ा फारूक दा दुलारा है। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां। फरमाया उला
ایک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ و اجر عظیم۔ اللہ اللہ میں انجدہ ایمان کو لیا تو صحیح، اسی پورا سال تقریرہ کر رہے ہیں تانوں صدقے دیاں خیرات دیاں صدقہ، تے پھر جدو تاڑے کو فنڈ مانگنے ہیں تے تاڑے نال نظرہ نہیں ملائیاں جاندیاں، پھر ساڑے کو تاڑے نال ویکھیا نہیں جاندہ، آکھ کے ممبر تو تھلے لاتھ جانے ہیں، تاڑے تو شرم کرنے ہیں، تاڑے تو ڈر جانے ہیں، اور تسی ساڑے لیں جب ایک دیو اے ساڑا تاڑا ایمان ہے، تے صحابہ دا ایمان کیے۔ اللہ اللہ میں قربان جاواں غزوہ جیش العسرہ، جیش العسرہ دی جنگ، صحابہ اکرام تے غربت بڑی زیادہ ہے، اس جنگ دا نام ہی جیش العسرہ ہے۔ جیش العسرہ دا معنی تنگی دی جنگ، پریشانی دی جنگ۔ میرے پیغمبر دے صحابہ غربت اتنی زیادہ ہے، اللہ دے نبی دے یار پیراں تے پانوں جتیاں کوئی نہیں، تے میرے نبی دے یاراں نے پیراں تے ٹاکیاں بنیاں نے، ٹاکیاں ذات الرکاب نام اس جنگ دا، ٹاکیاں والی جنگ، او جنگ جدے وچ نبی پاک دے صحابہ نے اپنے پیراں تے ٹاکیاں بال کے جہاد کیتا۔ میرے پیغمبر نے تنگی دے اس موقع تے اج لوگ سانوں کہندے نے تسی فنڈ منگدے ہو تے بندے جمعہ پڑھن نہیں آندے۔ میرے پیغمبر جی غربت بڑی ہے، ادھر ویکھ نبی پاک دے یاراں کول پیراں تے بنن نوں جناب پان نوں جتیاں کوئی نہیں، تے میرے نبی نے فنڈ منگیا، لیاؤ یارو فنڈ لے کے آؤ نا، اللہ پاک دے رستے دے اندر مال خرچ کرو، جس جنگ تے جانا ہے سفر بڑا لمبا ہے تے پیسہ بڑا چاہیدا ہے۔ سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالی کھڑے ہو گئے، عرض کردے نے محبوب 100 اونٹ دیاں گا تے پلان سمیت دیاں گا، اونٹ بھی تے پورا زادرہ بھی اتے رکھ کے دیاں گا، بس تسی ایک صحابی نوں تے بٹھانا ہے تے لے جائے۔ 100 اونٹ حضرت عثمان رضی اللہ تعالی دے دیتے۔ نبی پاک علیہ السلام فرماتے نے اجے بھی لوڑ ہو رہے، اجے بھی ضرورت ہو رہے، اور مال لے کر کے آؤنا۔ حضرت عثمان پھر کھڑے ہو گئے، عرضہ کرتے ہیں محبوبہ ایک اور 100 اونٹ میرے بلوں لکھ لاؤ، پلان سمیت دے دادرہ سمیت 100 اونٹ۔ حضرت عثمان نے 100 اونٹ اور دے دیتا، کنے ہو گئے 200 اونٹ ہو گیا۔ نبی پاک علیہ السلام فرماتے ہیں اور مال چاہیدہ ہے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ پھر کھڑی ہو گئے، محبوبہ 100 اونٹ اور میرے بلوں لکھ لاؤنا۔ حضرت دی بکار 300 اونٹ ہو گیا، نمی نمی قربانی گزری گئے۔ کنے دا ایک اونٹ پلا کنے دا سی اونٹ؟ پتہ ہے ایک اونٹ کنے دا سی؟ 5 لاکھ دا؟ کٹ تو کٹ 5 نہیں کٹ، چلو جنہ بھی کر لو تسی 3 لاکھ ہی کر لو، 3 لاکھ دے صاحب نال صاحب لاکھ کتھے جا کے پیسے بن دینے۔ حضرات دی بکار 3 لاکھ دا صاحب کرو نا 1 کروڑ روپے بن جاندے نے، جڑے سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی نے دے دیتے۔ میرے پیغمبر فرماتے نے مال دی اور لوڑ ہے، تے حضرت عثمان اٹھ کے گھر چلے گئے تے گھروں جا کے چوڑی بھر کے دیناراں دی لے کر کے آئے نا، اللہ اللہ 1000 دینار تے میرے پیغمبر دی چوڑی وچ ڈال دیتے، تے میرے پیغمبر جی کر کے دیناراں نوں چھاڑ رہے نے، تے نالے زبان تو فرماتے نے ما ذر عثمان ما ذر عثمان ما عمل بعد اليوم، عثمان اج تو بعد کوئی نیکی بھی نہ کریں، تیریاں نیاں نیکیاں اللہ پاک نے قبول کر لیاں نے۔ کائنات دے لوگوں ایڈا بڑا ایمان میں کتھوں لے کر کے آواں، ایڈا تگڑا ایمان میں کتھوں لے کر کے آواں۔ اکھیاں دا اتارا گئے نالے دل دا سہارا ہے، مینوں پتہ لگا تانوں گرمی پہ لگ دی ہے تاں میں ٹھنڈ پان لگا واں، میرے وال ویکھو گے تے ٹھنڈ پہ جائے گی انشاءاللہ۔ اکھیاں دا اتارا گئے نالے دل دا جوانوں سٹیٹس بنا کے لگاؤ، جو صحابہ کے دشمن ہیں وہ چھوٹی چھوٹی بات کے سٹیٹس بنا کر صحابہ پر تنقید کرتے ہیں، اور تم صحابہ کی عظمت کے سٹیٹس نہیں بناتے۔ اس مجمع میں بیٹھے ہر جوان پر لازم ہے وہ ان اشعار کو سٹیٹس بنا کر چلائے۔ اکھیاں دا اتارا گئے نالے دل دا
سہارا ہے. ادھر میرے حال جملہ ضائع نہیں کرنا. اکھیاں دا تارا ہے نال دل دا سہارا ہے. جیدہ نوری حیا کرے دن عثمان پیارا ہے. جیدہ نوری حیا کرے دن عثمان پیارا ہے. اور بڑی پیاری گل ہے. اللہ اللہ ہم زلف اللہ اللہ ہم زلف علی دائے داماد نبی دائے. ہم زلف علی دائے داماد نبی دائے. اے 2-3 مہینے پہلے میں جدو گیا مدینہ پاک اندر اسی واپسی آ رہے ساں تے یکدم ایک ہوٹل دے اگوں دی گڈی گزری تے ہوٹل اُتے بڑا سارا بورڈ لگا اُتے لکھیا فندق عثمان ابن عفان فندق عثمان ابن عفان. تے میرے ذہن وچ نقشہ آیا ہوٹل والا. وہ نقشہ میں تواڈے سامنے رکھنا چاہنا وا. ہم زلف علی دائے داماد نبی دائے. جیدہ اج بھی مدینے وچ موجود چبارا ہے. جیدہ اج بھی مدینے وچ جیدہ اج بھی مدینے وچ موجود چبارا ہے. اکھیاں دا تارا ہے نال دل دا سہارا ہے. جیدہ نوری حیا کرے دن عثمان پیارا ہے. اللہ اللہ میں قربان جاواں. حضرات دی وقار خالق کائنات دا قرآن بیان کردا ہے. اللہ فرماتے نے فرمایا ولا تقولوا لمن يقتل في سبيل الله كاموات. جڑی اللہ دے رستے دے اندر شہید کر دتے جان انہاں نوں مردہ نہ آکھیا کرو. انہاں دے وچ ایک شخصیت جناب عثمان رضی اللہ تعالی عنہ دی 18 ہجری دے اندر آپ مسند خلافت تے آ گئے نے نا. بڑی سونی آپ دی خلافت چلدی رہی ہے. جتھے بڑے بڑے فتنے اٹھے نے نا اوتھے ایک فتنہ ہے بھی اٹھ آئے. فتنہ سبائیت. عبداللہ بن سبا نامی بندہ ہے یہودیت مسلمانہ دا لباس دوڑ کے آ گیا ہے اور حضرت عثمان دے بارے طرح طرح دیاں کانا پھوسیاں کردہ ہے. ایتھے بندہ ہے تے گلاں کردہ ہے اوتھے بندہ ہے تے گلاں کردہ ہے. اے بزدلان دی نشانی ہوندی ہے. بزدل جڑا ہوندہ ہے بندے دے سامنے گل نہیں کر سکدا. بندے دے سامنے دلیر بندہ ہی بندہ گل کردہ ہے. کدی ایتھے گلاں کردہ ہے کدی اوتھے گلاں کردہ ہے. عثمان کی کردہ پیا کچھ نہیں کردہ پیا. دیاں گلاں فتنہ بن گئیاں. فتنہ جماعت بن گئی. اس جماعت کو باغی کہلایا گیا. حج دے موقع تے بہت سارے باغی مکیوں مدینے آ گئے اور نہ کر کے مدینے دے اندر ایک پورا پروپیگنڈا شروع کر دیتا. کشیدگی ادن ودیے جدن جناب عثمان رضی اللہ تعالی مدینہ پاک اندر خطبہ دے رہے جمعے دا وچ باغی بیٹھے ہونے مختلف ٹولے بن کے پیچھے جمعے دے کھڑے ہو گئے. حضرت عثمان رضی اللہ تعالی بدتمیزی کرنی شروع کر دیتی حتیٰ کہ پیچھے جمعے دے پتھراؤ شروع کر دیتا. جناب عثمان دا سر پھٹ گیا زخمی ہو گئے. آپ نے اٹھا کے آپ دے گھر پہنچایا گیا. ان آپ دے گھر دا محاصرہ کر لیا ہے. پورا گھر گھیرے دے اندر لے لیا ہے. متعدد دن جناب عثمان اس گھر دے اندر معصور رہے نے. اس دوران جناب علی المرتضیٰ رضی اللہ تعالی بھی تشریف لے کر کے گئے. رات دے سمے پہنچے. فرمایا عثمان میرے سامنے 3 گلاں نے تیناں چوں کسے ایک دا انتخاب کر لاؤ. پہلی گل ہے تسی خلافت تو دستبردار ہو جاؤ. حضرت عثمان فرماتے ہیں علی جی گل کوئی نہیں مینوں خلافت دا ایڈا شوق کوئی نہیں. اصل وچ گل ہے خلافت دا مینوں لالچ کوئی نہیں. جنہاں نوں لالچ ہووے او 300 اونٹ اللہ دے رستے وچ نہیں دیا کر دے. جنہاں نوں لالچ ہووے 1000 دینار رب دے رستے وچ نہیں دیا کر دے. جنہاں نوں لالچ ہووے او ٹھڈ بھریا کر دے نے. مینوں شوق کوئی نہیں حکومت دا لیکن اللہ دے پیغمبر نے مینوں فرمایا سی عثمان اللہ تینوں قمیض پہنائے گا. لوگ اتارن دی کوشش کرن کے تو قمیض نہیں اتارنی. میں سمجھنا وا کہ تے تمراد خلافت دی قمیض ہے لہذا ایک کام میں نہیں کر سکدا. حضرت علی المرتضیٰ فرماندے نے
پھر دوسرا کام ہے وے رات دی طریقی جمدر اسی تواڈے واسطے مدینے تو نکلن دے انتظامات کر دینے ہاں تانوں باحفاظت مدینے دیاں سرحداں تو باہر کر دینے ہاں شام چلے جاؤ نا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ دے کول اوتھوں دی حکومت بڑی مضبوط ہے اوتھے کسے سبائی دی جرت نہیں پیندی کیونکہ معاویہ کفر پر حاویہ معاویہ کفر پر حاویہ میں نو کر پاک معاویہ دا اللہ جاندہ ہے آج زبان نہیں روک دی تے کڑی بھی نہیں روک دی پئی اللہ پھر موقع دے گا انشاءاللہ اگے چلیے اے تسی میں توانو ایتھوں کٹ دینا وا تسی ملک شام چلے جاؤ فرمایا میں اللہ دے نبی دیاں گلیاں دی جدائی پسند نہیں کردا عثمان نہ گلیاں نو چھڈ کے جانا پسند نہیں کردا اچھا پھر تیسرا آپشن ہے وے مینوں اجازت دیو نا میں آج بھی شیر خدا ہاں آج بھی ذوالفقار ہاں اجازت تسی دے دو جڑے جلبی علی نے خیبر چ بخائے نے علی مدینے میں بخا سکتا ہے حضرت عثمان نے بڑا سونا جواب دیتا ہے فرماتے ہیں علی جی نہ میں نبی دیاں گلیاں دی جدائی پسند کرنا تے نہ نبی دیاں گلیاں چ لڑائی پسند کرنا میں نہیں چاہتا انہاں گلیاں چ میں عثمان دی وجہ تو خون بہایا جائے حضرت علی المرتضیٰ واپس چلے گئے صبح دا وقت ہویا میرے عثمان اپنے مقام دی چھت تے چڑھ گئے فرمایا میں لوگوں تانوں اللہ دی قسم دے کے پوچھنا وا کیا میں عثمان نہیں ہاں جدے بارے نبی پاک نے فرمایا ہے ابو بکر فی الجنہ عمر فی الجنہ عثمان فی الجنہ جی تسی ہوئی عثمان ہو فرمایا کیا میں ہوئی عثمان نہیں ہاں جدے بارے نبی پاک نے فرمایا ہے ما ذرہ عثمان ما عمل بعد اليوم جی تسی ہوئی عثمان ہو فرمایا کیا میں ہوئی عثمان نہیں ہاں جدے ہاتھ نو اللہ دے پیغمبر نے اپنا ہاتھ کیا ہے جدی وجہ تو بہتر زبان ہوئی ہے جی تسی ہوئی عثمان ہو میں کیا ہوئی عثمان نہیں ہاں جدے گھر وچ نبی پاک دیاں یکے بار دیگرے دو بیٹیاں نے جی تسی ہوئی عثمان ہو ضمن ذکر کراں اسلام دی پوری تاریخ اندر کوئی شخص سجدہ نہیں کہ جدے گھر وچ نبی پاک دیاں دو بیٹیاں یکے بار دیگرے ہون اعزاز صرف اللہ پاک نے جناب عثمان دے سے اندر کیا ہے حضرت عثمان نیچے اترے فرمایا تواڈے سامنے میں حق بیان کر دیتا ہے اگو تواڈی مرضی ہے سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ روزانہ روزہ رکھ لیندے نے کھان نو کھانا کوئی نہیں تے پین نو پانی کوئی نہیں گھر والیاں پوچھیا روزہ رکھ دے ہو بھوک پیاس وچ کی کر دے ہو فرمایا جدو بھوک لگ دیے قرآن پڑھنا جدو پیاس لگ دیے کملی والے تے درود پڑھ لینا درود غذائے درود رحمت درود خوشبو سبحان اللہ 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 میں قربان جاواں عطا کہ 18 ذی الحجہ دی صبح آ گئی سیدنا حضرت عثمان روزے دی نیت فرمائی روزے دی نیت فرما کے آپ آرام کر لگ پے حالت خواب اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دا دیدار ہویا ہے میرے آقا فرماتے ہیں عثمان اج دا روزہ کٹھیاں کھولنا ہے اج دا روزہ کٹھیاں افطار کرنا ہے عثمان بڑی دیر ہو گئی تینوں پیاسیاں آ میں تینوں اپنے بھوک نال پانی پیاواں عثمان بڑی دیر ہو گئی تینوں بھوکیاں برداشت کر دیاں آ میں تینوں جنت دیاں کھجوراں اپنے ہاتھ نال کھلاواں حضرت عثمان بیدار ہوئے اپنی زوجہ محترمہ سیدہ نیلا جو حضرت امیر معاویہ دی بہنائیں دسیا اے میری بی بی اللہ پاک دی طرف خوش خبریاں آ گئیاں نے انج لگتا ہے میری شہادت دا وقت قریب آ چکی آئے اللہ پاک دی کتاب نو سامنے رکھی ہے قرآن پاک دی تلاوت شروع کر دیتی ہے پہلے پارے تو شروع کر دیتا ہے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین قرآن پڑھتے چلے گئے تلاوت کرتے چلے گئے ادھروں بدبختہ نے دیوارہ پھلا کے اندر آ گئے کر دے ساری افراد تے حملہ کر دیتا ہے میرے عثمان مسلسل قرآن پڑھ دے چلے گئے حتیٰ کہ ایک بدبخت لائن جہنم دا کتا کے بڑی ہے انہیں کر کے جناب عثمان دے پیچھے کھلو کر کے وار کیتا ہے آپ دی دوجہ محترمہ کے بدیاں نے ہاتھ کے کیتا تاکہ تلوار نو روکیا جائے اس نے جناب حضرت سیدہ نالا دیاں 3 لگڑیاں کٹیاں نے اور جناب جا کے تلوار جناب عثمان دی گردن تے لگی ہے میرے عثمان رضی اللہ عنہ شہید
شہید ہو گئے نے اللہ پاک دی پاک کتاب دے اور آپ تے قرآن پاک پیا ڈل جناب خون پیا ڈلدا ہے فیصلہ پا دیا نصیب اپنا اپنا تے مقدر اپنا اپنا کل قیامت دا دن ہوئے گا کسے دی شہادت دی گواہی میدان بدر دے گا کسے دی شہادت دی گواہی میدان ہو دے گا کسے دی شہادت دی گواہی کوئی میدان دے گا عثمان و انسان ہے جدی شہادت دی گواہی رب دا قرآن دے گا فرمایا اللہ پاک نے قرآن پاک اندر رضی اللہ عنکم ورضوا عنہ وقال تعالی لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم وأصابكم فتحا قریبا اللہ پاک جتھے عثمان لیٹے نے قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے تھوڑی جی گرمی جی تانوں بیٹھنا پیا وہ دی معذرت چاہنا تھوڑا جا زیادہ نہیں تھوڑا جا وقت اتتے ہویا ناراض تو نہیں ہوئے نا تہاڈا بھی وہ حساب نہیں بھی 200 تو یوں تو ٹپ جاوے تے سزا ہو جائے ایجزت نہیں نا صحیح اللہ پاک برکت دے وآخر دعوانا